اما خدیجۃ الکبریٰ 10 رمضان المبارک نو دنیا تو انتقال کیتا تے حضور علیہ السلام نال وعدے لے تے عرض کیتی سونیا جدو میں دنیا تو ٹر جاواں ایک تے مینوں معاف کر دے آجے، دوسرا آکھیا سونیا میرے سامنے بیٹھ جاؤ، میرا دل کردا جدو میری روح نکلے تے تہاڈی دید کر دے نکل جاوے۔ نوجوانوں اس ویلے اما خدیجہ کان وچ فرما لگی، فاطمہ میرا دل کر دے او جڑی تیرے ابو دے کندھے تے کالی کملی ہے نا، کدے جاندیا مینوں ادا کفن مل جائے نا۔ سیدہ زہرا پاک اٹھ کے ابو دی گودے چاہ گئی ہیں، متھا چم کے تے رو کے کہنے لگی بابا میں کدے کچھ مگیا تے نہیں۔ میرے نبی سینے لا کے فرمایا فاطمہ کدے مانگ کے ویکھتے صحیح، تو رو کے کہنے لگی میری امی ٹر چلی ہو، میری امی دا دل کردہ جاندے تھوڑی کملی دا کفن مل جائے نا۔ میرے آقا نے جلدی جلدی اس طرح کر کے اپنی کملی مبارکہ دین لے ہاتھ لگایا کملی نو تے اچانک جبریل آگئے۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ رمضان المبارک دی مقدس ایام اللہ کریم نے ساڑھے سالاتی سایہ فگن کی تن اس مالک کائنات بے شمار اور صدہا شکر کہ رب تعالیٰ نے سانو سارے نو ایک مرتبہ پھر زندگی چ رمضان شریف دیاں بہاراں ویکھنیاں نصیب فرمائیاں نے۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماندے کہ معرفت دیاں ادیاں منزلاں ساریاں عبادات نال طے ہوندیاں نے اور معرفت دیاں ادیاں منزلاں صرف روزے نال طے ہو جاندیاں نے۔ تو روزہ سانو معرفت دیاں منزلاں نو طے کران واسطے اور سانو متقی اور پرہیزگار بنان واسطے آیا۔ خوشبخت لوگ نے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جنہ دی زندگی دے اندر رمضان شریف دا مہینہ آوے اور روزے رکھ کے اپنے رب نو راضی کر لیں۔ اور حضور نے فرمایا کہ بدبخت ہو انسان کے جدی زندگی چ رمضان شریف دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے۔ مولا علی اور مرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ اگر امت مصطفیہ نو پتہ لگ جائے کہ روزے کی نے تو یہ دعا کرن کہ سارا سال رمضان شریف رہے۔ اتنی رحمتاں اللہ کریم نازل فرما دے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا خالص اللہ واسطے روزہ رکھے وہ قیامت نو دوزخ تو اتنا دور کر دیتا جائے گا کہ جتنا ایک کوے دا بچہ پیدا ہوئے اور پیدا ہوندے ہی اڑنا شروع کر دے اور ساری زندگی اڑدا رہے، آخری وقت آوے تے تھک کے زمین تے گر کے مر جائے، فرمایا جتنا سفر و کوا ساری زندگی طے کرے گا اڑ دیا اتنی دور قیامت نو روزہ دار دوزخ تو ہوئے گا۔ علماء فرما دنے کہ نبی کریم علیہ السلام نے انہیں پرندیاں دے وچوں صرف کوے دی مثال ہی کیوں دیتی۔ علماء نے فرمایا کہ کوے دی عمر سارے پرندیاں تو زیادہ لمبی ہوندی ہے۔ بعد اہل علم نے فرمایا اور سائنسدان کے اندر ہے کہ کوے دی عمر تقریباً 500 سال ہوندی ہے۔ کوا اپنی طبعی موت کدے کدے مرد ہے، یہ تقریباً ہمیشہ کسی حادثے نہ لی مرد ہے کیونکہ دی عمر بڑی لمبی ہوندی۔ تو نبی کریم علیہ السلام نے مثال دے کے فرمایا کہ جنہ کوے دا بچہ پیدا ہوندے ہی اڑے اور ساری زندگی اڑے، گناہگار اتنی دور رمضان شریف دے روزے رکھن والا قیامت نو دوزخ تو اتنی دور ہوئے گا۔ تو گرامی قدر حضرات اسی سارے بڑے خوشبختاں کہ اللہ کریم نے سانو رمضان المبارک اور پھر رمضان شریف دے اندر روزے اور روزے دی حالت پھر اپنے گھر وچ بیٹھنا نصیب فرمایا۔ خطبہ جمعۃ المبارک دے متعلق آج میرا عنوان میرا دل کردہ سی کہ میں حضرت اما خدیجۃ الکبریٰ دی بارگاہ تہاڈی اور اپنی ارمغان نیاز پیش کراں۔ پچھلے رمضان المبارک یعنی پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے بیٹی دا ذکر سنیا حضور سیدہ زہرا پاک دا 3 رمضان شریف، حضور شہزادی کے کونین حضرت سیدہ زہرا پاک دا وصال پاک۔
اور 10 رمضان المبارک حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے وصال پاک دا رضی اللہ تعالیٰ عنہ دے وصال پاک دا دینے تو اج دے خطبہ جمعۃ المبارک میں چند گزارشات اور چند ارمغان نیاز انہاں دی بارگاہ وچ اپنے اور تواڈے والوں پیش کر دیاں۔ ملک عرب دے اندر جد لوگ اپنی بیٹیاں زندہ دفن کر دے سن اور بیٹی دی کوئی قدر نہیں سی، اما خدیجۃ الکبریٰ دے جڑے والد سن حضرت خویلد، اس دور دے اندر جد لوگ بیٹی نو جائیداد دینا تو بڑی دور دی بات، بیٹی نو قبول ہی نہیں سن کر دے۔ اس دور دے اندر حضرت خویلد نے اپنی ساری دولت دا وارث اپنی بیٹی نو بنایا، یعنی لوگ بیٹیاں دفن کر رہے سن، پر اما خدیجۃ الکبریٰ دے والد خویلد نے اپنی ساری دولت بیٹیاں دی بجائے اپنی بیٹی نو عطا کی تھی۔ اما خدیجۃ الکبریٰ دے جڑے والد سن انہوں نے عرب دے اندر ایک بڑی خاص اہمیت حاصل سی کہ جدو بادشاہ نے اللہ دے گھر کعبہ دے اتے حملہ کرن دی کوشش کی تھی، اس ویلے بھی اما خدیجۃ الکبریٰ دے والد گرامی نے اس بادشاہ تبہ حمیری نو روکیا تے آکھیا کہ کعبے تے حملہ نہ کری۔ حرب الفجار نبی کریم علیہ السلام دی آمد تو پہلے ایک عرب دے اندر جنگ ہوئی، قبیلیاں دے اندر بڑی مشہور سیرت دے اندر کتاباں دے اندر اس جنگ دا تذکرہ ہے۔ اس جنگ نو ختم کران وچ بھی اما خدیجۃ الکبریٰ دے والد خویلد دا بڑا کردار سی۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا خاندانی رئیسہ سن، عرب دے لوگ انہاں نو ملیکۃ العرب کہندے سن، عرب دی ملکہ، کیونکہ دولت اتنی سی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے، اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے، تے انہاں کلیاں دی دولت سارے عرب دے امیران تو زیادہ سی۔ رسول کریم علیہ السلام دی آمد طیبہ مکہ دے اندر ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جوانی 25 سال دی ہو گئی، ادھر رسول کریم علیہ السلام 25 سال دے ہوئے تے اما خدیجہ دی عمر مبارک 40 سال ہو گئی۔ 25 سال دی جوانی چ اما خدیجہ فرما دیا میں 2 مرتبہ بیوہ ہو گئی، 2 شوہر دنیا تو انتقال کر گئے، پہلے شادی کی تھی، بچے پیدا ہوئے، شوہر وصال کر گئے، پھر شادی ہوئی، بچے پیدا ہوئے، شوہر انتقال کر گئے۔ فرما دیا نے میرا خیال اسی کہ ہن میں شادی نہیں کرانگی، اللہ نے دولت بھی دیتی ہے، اولاد بھی دیتی ہے، اولاد پالا گی اور دولت یعنی اپنا مال تجارت نو مزید اضافہ کرانگی، تجارت دا کاروبار کرانگی۔ آپ نے کچھ لوگوں نے اپنے کاروبار واسطے رکھے ہیں، انہاں چو 2 لوگ بڑے مشہور نے، ایک دا نام میسرہ اور ایک دا نام حزیمہ۔ یہ 2 لوگ آپ نے اپنے کاروبار واسطے رکھے کہ سارا کاروبار انہاں دے سپرد کیتا ہے، وہ اپنی عقل، اپنی فہم، اپنے شعور دے مطابق کاروبار چلا رہے۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے کہ کدے کدے دل اداس ہونا تے مکے دے باہر ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل۔ یہ ورقہ بن نوفل اما خدیجۃ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے، جد لوگ بت پرستی تھی کر دے سن، ورقہ بن نوفل ادو بھی اللہ نو سجدہ کردہ سی۔ دور جاہلیت دے اندر بھی انہیں کدے بت نو سجدہ نہیں کیتا، انہیں دیکھیا کہ میری ساری قوم بت پرست ہو گئی، انہیں مکہ چھوڑیا، مکہ دے بارے ککھاں دی کلی پائی، اتھے اللہ اللہ کرنا شروع کر دیتی۔ آسمانی کتاباں دا عالم سی، کدے تورات پڑھ دے، کدے زبور پڑھ دے، کدے انجیل دی تلاوت کر دے۔ اما خدیجۃ الکبریٰ کدے کدے ادھے کول جاندیا نے، وہ اٹھ کے کھلو جاندہ ہے کہ ملیکۃ العرب آئیے، میری باجی خدیجہ آئیے۔ آپ نے قریب بیٹھ کے فرمانا منو اللہ دا کو کلام سنا، میرے دل نو سکون ملے۔ انہیں کدے تورات، کدے زبور، کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ نو سکون ملنا۔ کتابہ دس دیا نے کہ ایک دن ورقہ بن نوفل تے اما خدیجہ کٹھے بیٹھے، مکے دے حالات گفتگو ہو رہی۔ ورقہ بن نوفل کہنے لگا اے ملیکۃ العرب، اے میری باجی خدیجہ، اج میں تینوں ایک عجیب گل سناواں۔ فرمان لگیاں سناؤ۔ ورقہ بن نوفل کہنے لگا کہ جڑیاں میرے کو آسمانی کتاباں اور صحائف نے نا، انہاں کتاباں دے اندر لکھیا ہے کہ او جڑا سامنے 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا، صفا اور مروہ دے درمیان،
انہاں کتابہ چ لکھیا ہے کہ اس شہر چ ایک اللہ دا نبی آوے گا. اما خدیجہ فرماتی ہے، میں نے خیال آیا کہ مکے دے اندر تے سارے لوگ چور، اچکے، ڈاکو، جھوٹ بولن والے، سود دا کاروبار کرنے والے، خیانت کرنے والے، شرابہ پین والے، اس گندے ماحول دے اندر کو اللہ دا نبی آوے گا. ورقہ بن نوفل کہنے لگا باجی بے شک ماحول ایسا ہے، مگر کتابہ دے اندر لکھیا کہ اتھے کا نبی آوے گا. ہن آئیے سنیے قرآن کے واقعی انہاں کتابہ چ لکھیا سی کہ نبی آوے گا. پڑھیے قرآن جو سبحان اللہ کو سارے پڑھے. اب اللہ ہاتھ چوکے میں نے سبحان اللہ کہہ کے وہ کھائے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سے رمضان شریف ہے جو عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اپنے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رسول کریم دی انہوں زیارت نصیب ہو جاوے. اللہ کریم نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا اندعوا بالتوراۃ والانجیل. پروردگار ارشاد فرمایا ایوہی نبی آیا ہے جدہ تذکرہ اس تو قبل دوسرا تورات اچ بھی پڑھیا انجیل اچ بھی پڑھیا. فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ وَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ. پروردگار نے فرمایا یہودیاں دے عیسائیاں نو خبر ہے اللہ دا ایک نبی آنا والا ہے. اما خدیجہ فرما دیا میں سنیا ایک نبی آنا والا ہے. فرما دیا نے ادھی رات تک میری اکھ نہ لگی، ساری رات سوچ دی رہی نبی کیڑا ہے. کدے ابو جہل والو سوچ دیاں نے، کدے ابو لہب والو سوچ دیاں نے، کدے عتبہ و تیبہ والو سوچ دیاں نے. فرما دیا نے مینوں خیال آیا کہ چور ڈاکو چکے تے جھوٹے نے نہ نبی کون ہو سکتا ہے. فرما دیا ادھی رات ڈلی میری اکھ لگ گئی. اما خدیجہ فرما دیا خواب جب خیال آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا. اما خدیجہ فرما دیا نے سورج جو چمکیا. فرما دیا لوما مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں. اما خدیجہ فرما دیا نے میری اکھ کھل گئی. صبح صبح اٹھیاں ورقہ بن نوفل کھلے آ گئیاں. ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا. فرمان لگیاں بے ورقہ میں خواب دیکھیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا. لوما مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں. انہیں کہ پرانا جا صندوق کھولے آؤ اودے جو پرانی جی کتاب نکالی. کدے کتاب دے برکے بے خدائے، کدے اما خدیجہ دا چہرہ بے خدائے. فرما دیا نے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں کہندا رہے آؤ مکے چے کلہ دا نبی آوے گا. فرمان لگیاں میں نو یاد ہے کہنے لگا خدیجہ تیرے خواب دی تعبیر ہے بے ایک دن بیڑا تیرا ہوے گا وچوں نبی آوے گا. تیرے گھر جو نبوت دیاں شواما اٹھن گیاں لوما مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان گیاں. کہنے لگا کہ او نبوت دا سورج تے تیرے ویڑے آوے گا. او نبوت تے تیرے ویڑے چو نکلے گی. ساری کائنات چ روشنی تیرے ویڑے چو جاوے گی. اما خدیجہ فرما دیا میں برکہ میں تے سورج ویکھیا ہے تو کہنا نبی آوے گا. کہنے لگا اے آسمان دا سورج نہیں یہ نبوت دا سورج ہے. ان پڑھئے قرآن کہ او نبوت دا سورج ہے. تسی بول دے نہیں سبحان اللہ. میں نے پتہ روزہ ہے نہیں بولیا جاندہ پر میرے والے بھی ویکھو بھائی نال دے بیلی دا ہاتھ چکو. میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا. آج فرشتے جھوک جو کے ویکھن کے باقی مومنہ دی ماں دا ذکر پہ ہوندا ہے. اپنی ماں دے ذکر تے سبحان اللہ کہندے ہو ویکھو میں سارے مومنہ دی ماں دا ذکر چھیڑی بیٹھا. میں سیدان دی نانی جان دا ذکر چھیڑی بیٹھا. میں ہر مومن دی ماں دا ذکر چھیڑی بیٹھا.
اللہ نے رجا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ پروردگار نے فرمایا کملی والے آؤ، تینوں چمکتے چمکان والا سورج بنا کے بھیجے آؤ۔ اللہ نے قرآن مجید دے اندر کملی والے نو سورج فرمایا آؤ، جڑے پہلے آسمان دے سورج دی واری آئی اللہ نے قرآن جو دا بھی ذکر فرمایا آؤ، فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ قرآن چ اللہ نے او سورج دا بھی ذکر فرمایا تے او جڑا مدینے دا سورج نا اللہ او دا بھی ذکر فرمایا۔ جدو آئی نا آسمان دے سورج دی واری تے اللہ نے قرآن چ انہوں سراج آکھیا، سراج۔ تے جدو چن دی واری آئی تے اللہ نے چن فرمایا قمر منیرا۔ پر جدو کملی والے دی واری آئی تے اللہ نے قمر منیرا نہیں آکھیا، سراج منیرا۔ حالانکہ قرآن چ اللہ نے سراج وہاجا اس سورج نو آکھیا، چن نو قمر منیرا آکھیا۔ پر جدو کملی والے دی واری آئی نا تے رب نے چن رات نو یاد آئی۔ جدو آئی نا کملی والے دی واری تے اللہ نے نام سورج والا لے لیا، صفت چن والی لے لئی۔ یا اللہ انج کیوں؟ فرمایا سورج دنے آندا ہے، چن رات نو آندا ہے، میرا یار او سورج ہے، دنے بلاؤ آ جاندا ہے، راتی بلاؤ آ جاندا ہے۔ اے او سورج ہے، اے سورج ہے نا، اس زمین دے اُتے اُتے چانن پیا کر دے، زمین دے نیچے نے چانن نہیں کرنا، اے اُتے اُتے چانن کر دے۔ پر کملی والا او سورج ہے کہ غلام زمین دے تھلے قبر چٹور جائے اُتے بھی چانن کرن آ جاندا ہے۔ ایدی وانڈ کراں کہ او سورج تے اس سورج جو فرق کی گئے وقت درکارے۔ ان صحابہ فرما دینے کہ ان الشمس تجری فی وجہ ہی، صحابہ فرما دینے جدو اسی حضور نو ویکھ دے سانا تے انج لگدا سی سورج محمد دے متھے چ چمکدا ہے۔ کہ ان الشمس تجری فی وجہ ہی، انج لگدا جی میں سورج حضور دی پیشانی چ چمکدا ہے، ایسا نورانی چہرہ میرے نبی دا سورج محمد دے متھے چ چمکدا ہے۔ میاں محمد بخش کو ترجمہ کروا کے دیواں، بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ۔ عربی کری رحمت اللہ علیہ فرما دینے سورج بانگے سورج بانگے تو رانی متھا نظر نہ کیتی جاوے کہ پتھر دل والا تکے تے اکھیں پانی آوے۔ سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے، یہ پتھر دل والا تکے اکھی پانی آوے۔ ایڈا سونا رب نے ماہی بنا کے بھیجیا۔ ورقہ بن نوفل کہنے لگا خدیجہ او نبوت دا سورج تیرے ویڑے آوے گا۔ نوجوانوں قرب جوار تو تشریف لکے آنے والے ہو۔ اما خدیجہ فرما دیا جدو میں گھر آئی نا تو سوچی پہ گئی سورج کیڑا ہے، وہ کون ہے جڑا ایڈا نورانی ہے، مکے دے اندر ایسا کون ہے؟ فرما دیا نے سوچ دی رہی مگر کو سمجھ نہ آوے۔ ادھر اما خدیجہ الکبریٰ دے بھائی حضرت عوام بن خویلد نال اما خدیجہ الکبریٰ دے بھائی نال میرے نبی دی پھپھو دی شادی ہو گئی۔ پھپھو کون ہے؟ حضرت صفیہ۔ اے او پھپھو ہے میرے نبی دی لاڈلی پھپھو۔ جدو نبی پاک ماں دی گودی چاہے نا تے جڑی کمرے چ پہلی عورت آئی نا او حضور دی پھپھو حضرت صفیہ سی۔ فرما دیا میں جب دنیا تے نبی پاک آئے تے میں پہلی باری گودی چ اٹھایا نا تے فرما دیا اس ویلے میں ویکھیا کہ اس کمرے چ دیوا پیا بلدا سی تے دیوے دی لو نظر ہی نہ آوے، جتر ویکھدی سا چانن محمد دے نظر آوندا سی۔ اے او پھپھو جی نے بچپن تو میرے نبی نو پالیا۔ پھپھیاں نو بتیجے بڑے پیارے ہوندے نے تے بتیجا محمد ہوئے۔
حسن دی نگری دا تاجدار ہوئے تے کنے کو لاڈا نال پھپھو نے پالیا ہوئے گا. ہن اس پھپھو دی شادی ہو گئی اما خدیجہ دے بھائی دے نال. اس بھابی تے نند نے جدو کٹھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ. من احب شیئن اکثر ذکرہو, جنہوں جدنال پیار ہوئے گلہ میں او دیئے کردہ ہے. اے بیکھو نا دل ہے نا پیار ہے نا. میرا دل کردہ میں حضور دیاں کری جاواں, توڑا دل کردہ حضور دیاں سنی جاؤ. ساڑا دل کردہ کوئی کرے اسی سنیے, اسی کریے کوئی سنے. گلہ حضور دیاں ہو دیاں رہن صحابہ دی سنت ہے. ان پھپھو نو پیار بڑا سی, دل کرے میں ہر ویلے محمد دیاں گلہ کر دی رہاں. جدو نند تے بابی نے کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے, نام یودا محمد, تے کوئی ہو سونا ہے, کوئی ہو جنہوں لگتا بولے کوئی ہو, یا اللہ جدید ہوئے پھر ویخ یا کہ کوئی ہو, اچھا بولے جے کوئی ہو, کوئی ہو. اینا کہ آسی صاحب اور خطابت دوچ کرے نہیں, منو قسم ممبر والے رسول دی جدی نگاہ چہرہ مصطفیٰ تے پہندی سی نا او دے لبا چو پہلا جملہ اے نکل دا سی مارا ایتو شیئن احسن من رسول اللہ. کوئی ہو سونا ہے, کوئی ہو جیڑا بیخ دا دے لبا چو نکل دا لم ارا قبلہو ولا بعدہو مثلہو. کوئی ہو سونا ہے جیڑا بیخ دا کہندہ کہ ان شمس تجری فی وجہ ہی. کوئی ہو سونا ہے جیڑا ویخ دو کہندہ ان وجہہو مبارکن. کوئی ہو جیڑا ویخ دو کہندہ ان وجہہو ورقت مصحف. کوئی ہو جیڑا ویخ دو کہندہ ان وجہہو لیسا بوجہ الکذاب. کوئی ہو, کوئی ہو. یہ دیتے قرآن نہ پڑھا, سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى والذي يصفركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير. لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين. اجتماع نگاہ دوڑا کہ ایک دوجے وال ویخ لو, ایک دی شکل دوجے نال نہیں میں پل دی, دوسرے دی شکل تیسرے نال نہیں پہ مل دی, تیسرے دی چوتھے تے چوتھے دی پنجوے نال نہیں مل دی. حالا نک سارے دا ایک ہی جگہ لگائے, اکھیاں سارے دیاں اوتھے ہی لگیاں نے, پیشانی سارے دی اوتھے ہی ہے, تھوڑی سارے دی اوتھے ہی ہے, رخسار سارے دی اوتھے ہی نے, جگہ بھی یہ نہیں کوئی ہے, عذاب بھی یہی نے, جگہ بھی نہیں بدلدا, عذاب بھی نہیں بدلدا. اینی جگہ جی تصویرہ بنائی جاندہ ہے, بنائی جاندہ ہے. ارباں بنا دیتیاں, ارباں موجود نے, کھرباں جے آنے نے. ایسا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء. ایسا مصور ہے, اینی جگہ جی تصویرہ بنائی جاندہ ہے, بنائی جاندہ ہے, پر ایک نو دوجے ورگا نہیں بناندہ, دوجے نو تیجے ورگا نہیں بناندہ. وہ سچی دسے ہو جڑا لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناندہ, یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا. نہ یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا, اور نہ یار تے ایسا بنا دیتا کہ ویکھن والے کہندے نے کوئی ہو سونا ہے, تے سنن والے بھی کہندے نے کوئی ہو, کوئی ہو. ایسا بنا کے بیچ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا, حسینہ محمد بنا کے قلم توڑ دیتا, محمد بنا کے قلم توڑ دیتا, قلم توڑ دیتا, محمد بنا کے قلم توڑ دیتا.
حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا زمانے دے جڑے بہتے حسین سن نا او حسن محمد وے کہ محمد دا ساری زندگی پانی بھر دے رہے غلامیاں کر دے رہے میری ملت دے نوجوانوں اما خدیجہ الکبریٰ نو خیال آیا کہ اے صفیہ کہندی ہے میرا بھتیجا سونا بھی بڑا ہے بھی صادق تے امین ہے مکے دے لوگوں نو صادق کہندے نے امین کہندے نے تے ہووے نا تے کاروبار محمد نو نہ دے دیواں جدو صادق جو امین بھی ہے تے اس دور چ امانت دار تے ملدا نہیں ایسا امین ہے تیرا میرا نبی کہ رب دے پورے مکے چ ایک امین وسدا ہے اس امین رب نو اتنا پیار ہے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ فرمایا مینوں اس امین شہر دی قسم ہے یا اللہ ادھر نا تے مکہ ہے فرمایا مینوں ایک امین نال پیار ہے امین اس شہر چ وسدا ہے میں پورے شہر دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وہذا البلد الامین مینوں اس امین شہر دی قسم ہے کیوں اتھے رب دا ایک امین وسدا ہے اور رب دا ایک امین وسدا ہے اما خدیجہ الکبریٰ نے حضرت صفیہ نو آکھیا محمد نو بلاؤ نا میرا کاروبار سنبھالے پھپھو نے نبی نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محل آیا جی توجہ ہے سارے دی ہن میرے نبی اما خدیجہ الکبریٰ دے محل ول ٹر پے مکے دی گلی چارے اما خدیجہ الکبریٰ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ آپ نے نفیسہ نو بلا لیا ایک بریک جا پردہ اپنے دروازے دے سامنے لٹکا لیا اس دروازے چو حضور نے گزر کے آنا سی ادھر پردے دے پیچھے خدیجہ صفیہ تے نفیسہ بیٹھ گئی سامنے دروازہ حضور آئے تے انج محل دا دروازہ کھلیا نا تے کملی والے جدو داخل ہوئے تے اما خدیجہ دی پہلی نگاہ حضور دے رخ انور تے گئی تے فرما دیا ویکھ دے دل آؤ گیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولو دل آؤ گیا فرما دیے تھی اوہی سورج جڑا میں خواب وچ ویکھیا سی آتی اوہی متھا تے پیشانی ہے چمکدار جڑی میں خواب وچ ویکھی اما خدیجہ فرما دیا پہلی نگاہ رخ محمد پہ گئی آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا وہ سناؤ کہ سخن مورا پھونک دیا سب دن من دھن فرما دیا دل ہو گیا میں ہندی دا شعر پڑھیا پنجابی دا ترجمہ کراواں میاں محمد بخش کولو اس ویلے کی کیفیت ہوئی اما خدیجہ الکبریٰ تے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل میم کالے کنڈل اے زلف ماہی دے جھال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اما خدیجہ فرمان لگی محمد میرا کاروبار سنبھالو گے حضور نے فرمایا میں خاندانی تاجر ہاں میرے ابو جی تاجر تایا جی تاجر چاچا جی تاجر دادا جی تاجر پردادا جی تاجر اسی عرب دے مشہور تاجر ہاں تو ہڈا کاروبار بھی سنبھال لواں گے اما خدیجہ دے لبا چو بس اینا جملہ نکل گیا محمد تنہا کتنی لہو گے
میرے نبی دی ہاشمی رگ پھڑ گئی، اٹھ کے ٹر پہ حضور تے فرمایا خدیجہ سی کو تینوں تنخواہ لین والے لگنے ہیں۔ اما گھبرا کے نہ تے اما خدیجہ فرما لگی محمد تسی کیویں راضی ہو؟ مڑ کے فرمایا خدیجہ تیرا سامان میں بڑی دیانتداری نہ بیچ کے آواں گا، پر جڑا منافع ہوئے گا ادھا تو ہڈا تے ادھا ساڈا۔ اما خدیجہ فرمان لگی جی مینوں قبول ہے، تے دل وچ کہن لگے جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں نہ کری دے۔ پر سودے تے شریکاں نال کری دے نے، تسی نہیں سمجھے۔ ایک باپ دے دو پتر ہون تے او باپ دی جائیداد وچ ادھے ادھے دے شریک ہوندے نے، ادا مطلب ہے شریک ادھے دا وارث ہوندا ہے۔ پر جڑا حبیب ہوئے نا انہوں آکھی دا کلی بھی تواڈی ہے، جلی بھی تواڈی ہے، گھر بھی تواڈا ہی ہے تے اسی بھی تواڈا ہی ہے۔ شریک ادھے دا وارث ہوندا ہے، حبیب سارے دے مالک ہوندا ہے۔ اکھے ہے ہی تواڈا۔ ہن میرے نبی ملک شام گئے، تجارت کی تھی، قافلہ مڑ واپس آیا۔ اما خدیجہ الکبریٰ نو کدے اتنا منافع نہیں سی ہویا جتنا حضور جدو لے کے گئے کئی گنا زیادہ منافع ہویا۔ اما خدیجہ فرما دیا کہ میں 2 اونٹ مقرر کیتے سن کہ 2 اونٹ دیواں گی، دین دی واری آئی تے 7 اونٹ دیتے، سامان نہ لدے ہوئے۔ دیگر نال نفیسہ نو بھیجا کہ جا محمد دے گھر تے میری شادی دا پیغام تے رشتہ لے کے جا۔ ادھر حضور دے چاچے تائے پھپھیاں پریشان سن کہ ماں کوئی نہیں، باپ کوئی نہیں، محمد دی جوانی ہے، 25 سال زندگی ہوگی، شادی کرنی ہے، رشتہ کون کرے گا، کاروبار کتوں آوے گا۔ ہر بچہ جوان ہوئے تے ماں باپ چاچے تائے نو آ فکر ہو دیئے کاروبار کی کرے گا، نوجوان نو فکر ہو دی مستقبل کے بنے گا، شادی کتھے ہوئے گی، زندگی دے اہم فیصلے کی میں ہون گے۔ تو آوازی مدینے دی آوالیہ سونیا تو میرے بوئے بیٹھا رہنا، جی کائنات دی ملکہ ٹور کے تیرے بوئے نہ ہوئے منو محمد رب کون آکھے گا۔ خدیجۃ الکبریٰ نے آپ رشتہ بھیج دیتا، نبی پاک دے چاچے تایاں پھپھیاں نے رشتہ قبول کیتا، حضور دی برات ٹوری۔ اچھا سچی دسو جدہ دولہ محمد ہوئے تو دلہن خدیجہ ہوئے، وہ کیسی شادی تے برات ہوئے گی؟ کونین دے والی دولہ بن کے مکہ دی گلی چٹورے تے پھپھو براتی، چاچے براتی، تائے براتی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی برات جو مکہ دے عمراء رؤسا قریش دے سردار براتی۔ ساڑھے سیال کوٹ کسے نوجوان دی برات ٹورے نا تے عزیزہ رشتہ دارانو تے گھر والے تے بڑے چاہ ہوندے نے، پر بہتا چاہ انہوں ہوندہ جڑا دولے دا بچپن دا یار ہوئے، انہوں وکھرے چاہ ہوندے نے۔ اور یار کیسی برات ہوئے گی جدو کملی والے دولہ بن کے خدیجہ دے محال وال ٹورے ہونگے، چاہتے سارے مکے نو بڑے ہونگے، پر جنہوں بہتے چاہ چڑے سنو محمد دا بچپن دا یار ابو بکر صدیق سے، جنہوں وکھرے ہی چاہ میرے نبی دے، میرے ملہ دے نوجوانوں۔ بس پھر حضور دی شادی اما خدیجہ نال ہوئی، تو ہوئی نا شادی دی پہلی رات۔ آؤ میں تانوں اس ماں دا کردار سناما جدی دھی فاطمہ ہے، تسی نہیں سمجھے میں جملہ انج کہہ دینا ہو جدی دھی فاطمہ ہوئے، وہ دی اممہ دا کی شانت مقام ہوئے گا، وہ جنہیں فاطمہ پال کے تربیت کر کے زمانے نو دسیا ہوئے، تے زمانے نے فاطمہ ستو زہرانو منے ہوئے، اور جنہیں تربیت کی تھی اس ماں دا کی مقام ہوئے گا، جن سی تربیت کرنے والی ماں